يا
Yeah.
Jamal,
حسين يا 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 حسين آیا رو باب رو دی رہی اس
Oh,
Ikare zana
Thank you.
میری داد پر نہ بڑا بیٹی کرے دینا بڑا بے کی
Hare Hun Mohari Da, Ruk
دانے اکھیاں چوں اے ہن مہاری دا دکھ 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 دانے اکھیاں چوں حیرت ہے سبب بنیا عابد بیماری دا رک دانے اکھیاں چوں اے ہن مہاری دا رک دانے اکھیاں چوں اے ہن مہاری دا نعرے پڑھو رک دانے اکھیاں چوں حیرت ہے سبب بنیا عابد بیماری دا رک دانے اکھیاں چوں اے ہن مہاری دا رک دانے اکھیاں چوں اے ہن مہاری دا رک دانے اکھیاں چوں حیرت ہے سبب بنیا عابد بیماری دا رک دانے اکھیاں چوں اے ہن مہاری دا رک دانے اکھیاں چوں اے ہن مہاری دا رک دانے اکھیاں چوں حیرت ہے سبب بنیا عابد بیماری دا رک دانے اکھیاں چوں اے ہن مہاری دا رک دانے اکھیاں چوں اے ہن مہاری دا دانے اکھیاں چوں اے ہن مہاری دا میرا وقت ہے اریرے مینو بابے کیتا یاد میرے کول میرے ویر آ جلدی توں سجا دے سفر گیا عابد آج دردان دی ماری دا رک دانے اکھیاں چوں اے ہن مہاری دا رک دانے اکھیاں چوں اے ہن مہاری دا رک دانے اکھیاں چوں اے ہن مہاری دا میرا وقت ہے اہیرے مینو بابے کیتا یاد میرے کول میرے ویر آ جلدی توں سجا دے سفر گیا عابد اج دردان دی ماری رک دانے اکھیاں چوں اے ہن مہاری دا رک دانے اکھیاں چوں اے ہن مہاری دا رک دانے اکھیاں چوں اے ہن مہاری دا حیرت ہے سبب بنیا بیماری رک دانے اکھیاں چوں
Sir nang te ale de,
موسيقى
I'm
سفر گیا یا بدر اج دردان دی ماری رک دانی اکیاں چوں صدا جی مہاری دا رک دانی اکیاں چوں اے ہوں مہاری دا رک دانی اکیاں چوں اے ہوں میرا وقت ہے میرے نو باب کی دایا میرے کول میرے میرا جلدی تو سجا دے سفر گیا یا بدر اج دردان دی ماری رک دانی اکھیاں چوں ہوں مہاری دا رک دانی اکھیاں چوں ہوں مہاری دا رک دانی اکھیاں چوں ہوں مہاری دا مہارت ہے سبب بنیا عابد بیماری دا رک دانی اکھیاں چوں مزلوں
Thank you.
No.
I'm going to go to the hospital.